کہ اک دن احسان وی جیہڑا ہے نا، ایہہ بندیاں دی نظر وچ آ جاونا، جتھے اسی ہن روز کاری تائی کھلوتے آں۔ صحیح ہے جی۔ مجنوں صاحب، آ کے بیٹھے ہوئے نا؟ ہاں، بیٹھا ہویا یار۔ میں ایہہ سوچدا پیا بھئی ایتھے ہن سانوں سائے دینہہ ہو گئے نا، جا چینج کریے۔ تے کر لو جا چینج۔ میں تاں نا اوہ جھاڑیاں والی نہیں، اوہ کنال وچ لگیاں ہوئیاں ٹاہلیاں تے ککر تے ہر شے۔ ہاں۔ آ چنگا معلوم ہوندا، ایتھے جن بھوت رہندے نے۔ اوہ جگہ صحیح رہسی۔ ہلا جیہڑی بہتر لگدی نہیں، اسے دے وگ جساں گا توں۔ چلو، جیہڑا جٹ بن کیونکہ نا، آہ جگہ ہن ہر بندے دی نظر وچ آئی جاندی ہے بھئی ایتھے آمن شیر بیٹھا ہوندا، کدی تینوں ویکھ لیندے نے، کدی مینوں ویکھ لیندے نے، تے اوہ نا گھڑا بھجیا پیا ہووے مڑ۔ تے کس ٹائم دے جناب آ کے ایتھے بیٹھے نے؟ مینوں تقریباً ہو گئے نے 10-15 منٹ۔ میں تاں کوئی نہ، بے شک 2 گھنٹے بعد وی آ جاواں، اج دھپ چس بنائی کھلوتی ہے۔ مطلب تینوں کوئی فرق نہیں پوندا میرے آون نال یا نہ آون نال؟ اونج گل کردا پیاں بھئی جتنی لیٹ آ جاویں نا، میں دھپ سیک لواں، اونج کیوں نہیں فرق پوندا؟ کملی آ، ہک دینہہ وی توں نہ مینوں ٹکریں یا ملیں، تے میری تاں زندگی دا اوہ دینہہ ایویں سمجھ گھٹ جاندا۔ اچھا جی۔ ہاں۔ تینوں پتہ ہے، میں اسے وجہ توں امی نوں پہلے دن ہی اپنے بارے دس چھڈیا۔ تے ابو تینوں نہیں چنگیا سمجھدا، اس چیز دا تے تینوں وی پتہ ہے۔ تے باقی امی دی سپورٹ ہے میرے نال کہ اوہ مینوں آون دیندی ہے۔ اے ابو تیرے نوں کوئی بیماری شیماری کائی نہیں لگی ہوئی کوئی، مطلب جیہڑی جان لیوا بیماری ہوندی؟ اللہ نہ کرے وے میرے پیو نوں کجھ ہووے۔ تے مڑ امی تیری کیڈی چنگی ہے تے پیو تیرا کیڈا کھڑوس ہے۔ امی وی ایڈی چنگی کوئی نہیں، امی نوں آپ چنگیا میں کیتا ہے تے ہوئی ہے۔ نہیں تاں امی ایں 1 منٹ لاوے آ ابو نوں دسن تے۔ میرا تاں چنگے کرن وچ کردار ہی کوئی نہیں، ہیں؟ نہیں۔ وے جیہڑی شے امی آہندی ہے، اوہ اسی اوہندی اوہ پوری کر دیندے آں۔ اوہ تیریاں چیزاں تے نہیں ڈلی ہوئی۔ اور؟ اوہ میرے نال جیہڑا پیار کردی ہے نا، تے میں تیرے نال پیار کردی ہاں، اس دی وجہ توں ایہہ قربانی دیندی پئی۔ ماواں جیہڑیاں ہوندیاں نا، اوہ دھی پتر دی گل برداشت نہیں کردیاں ہوندیاں۔ جیہڑی تینوں کار میں لے کے دتی آ، گفٹ کیتی آ، اس تے ڈلی آ کہ کوئی نہ ڈلی؟ اوہ تاں صحیح ہے تیری گل، لیکن بس اوہنوں میری مجبوری ہے، تاں میں وی اسے توں نہ جان کے لے کے دتی آ۔ میں کہ ایہو جیہاں چیزاں جیہڑا ہے نا، بندے دے دل وچ گھر کر جاندیاں۔ ہاں، ایہو جیہاں چیزاں میں نادیہ دی ماں نوں لے کے دیساں، مڑ نادیہ دی ماں دے دل وچ گھر کرسن میریاں چیزاں۔ ایہہ چیزاں چوزاں نال گھر نہیں ہوندا۔ ہک دینہہ میں ہی گھر کر جاونا ہے، بھئی اس آکھنا میرا پتر ایویں اورا پرا ملدے ہو، گھر ہی آ گیا کرو۔ نہیں جی، ایہہ اوہ کدی وی نہیں آکھ سکدی۔ تے اگر اوہ آکھے وی نا، تے میں اس گل تے کوئی نہیں آونا۔ کیوں؟ کیونکہ میرا پیو جتنا سخت ہے نا، مینوں پتہ ہے یا رب نوں پتہ ہے۔ ایویں سخت، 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 بڑے بڑے سخت ویکھے نا۔ اخیر تے مڑ ویکھے تے انہاں دے پلے ہی شے کائی نہیں ہوندی۔ اچھا ٹھیک ہے، میں ہن جاندی ہاں، کیونکہ میں درزی نال جانا ہے۔ لواون آئی ہیں صرف؟ درزی نال وی جانا ہے، امی دے کپڑیاں دا پتہ کرنا ہے۔ مطلب اج دا پد جیہڑا ہے، اوہ ایویں فضول گیا مڑ۔ کی مطلب؟ مطلب ہی ہویا نا۔ مطلب توں مینوں ایہہ دس، میں باقی سارے کم چھڈ دیواں، جیہڑے میں بہانے نال یا دا نال گھروں نکلدی ہاں، ابے دیاں نظراں چ امی نوں تاں پتہ ہوندا ہے۔ اوہ نہ لایا کراں۔ ٹھیک ہے، جا۔ جا۔ مجبوری دی سمجھ آ گئی۔ اک تاں رجدا ہی نوں۔ بندہ اک دوئے نوں ویکھ وی لوے تے بکھ لہہ جاندی ہے، ضروری تے نہیں۔ نہیں، میں اوہ رانجھا نہیں وے صرف ہیر نوں ویکھ کے تے ساری زندگی نبھا چھڈساں گا۔ میں اج دے دور دا، 2026 دا رانجھا، ٹھیک ہے نا؟ تے 4G، بلکہ ہن 5G دی سپیڈ آ گئی ہے۔ اج کل دے عاشق تینوں پتہ ہی ہے مڑ۔ ٹھیک ہے۔ بڑا شیطان ہے ویسے۔ اچھا ٹھیک ہے، میں جاندی پئی ہاں، کیونکہ میں درزی نال جانا ہے۔ تے ایتھوں وچوں ہن پمدی ہاں تاں میرا پد مکسی۔ ہک ہے درزن، ہک ہے منتاں۔ ایہہ ساڈے جیہڑا ہے نا، ایہہ تھیاں دے وچ ایہہ ملن دا اک سہارا تے بہانہ بنیاں ہی ہوندیاں۔ میں جاؤں ہاں اودے منت دیون جاؤں ہاں، میں جاؤں ہاں اودے درزن نال جاؤں ہاں، ہیں؟ دل تاں میرا کردا پیا تینوں دھکا دیواں، پر میں تینوں دھکا دے نہیں سکدی۔ تیرے مگر اگے دھکے تھوڑے کھاندا ونا، کملی آ، دھکا دیونے۔ دھمی دی سویر گئی ہوئی، ہجے تائیں نہیں آئی۔ اوہدا پیو وی آنے آلا ہے، اس نے پچھنا ہے بھئی کدے گئی تے میں کی دساں گی؟ بھئی ایہہ سویر تاں میرا دماغ چٹ لیا، اس دیاں میں گلاں کی منن لگ گئی ہاں، ایہہ تاں آوارہ ہو گئی ہے۔ ایہہ تاں کدی نہیں سو آکھیا بھئی میں کدھر گئی نادیہ دھی؟ درزیانی کول گئی ہے۔ میرے کپڑے اوہدے دتے ہوئے آ نا، اوہ چاون گئی۔ تے نال وگ جاویں آ۔ تے کی ہو گیا چل گئی اے تاں؟ اچھا، کی ہو گیا چلی گئی؟ تینوں میں ہولی ہولی سمجھیندا رہنا۔ ایہہ درزیانیاں ول گئی ہوئی اے۔ کوئی درزیانیاں ول نوں گئی ہوئی، اوہ صرف کتے بمن بھوکن گئی ہوئی بازاراں دے وچ۔ کی بکواس کردا؟ میں تینوں غلط گل کیتی؟ او سواݨی دے مینوں پاؤ پئے معلوم ایویں ہوندے نوں۔ وے کی بکواس کرینا ایں؟ زبان اپنی بند رکھ۔ آئے جیہڑی آئے رن تیری آئے چاچی تے ہوئی، اس تیرا بیڑا غرق کر چھڈنا ای۔ اے جیہڑی چاچی دا اپنے گھر جا کے تیلی لایا، تے پورا نہ آیا کر۔ او ایتھوں نکلدی اے نا، کدی اس گوٹھ تے کھلوتی ہوندی، کدی اس گوٹھ تے کھلوتی، کدی اودوں چھور پمدے، اوہنوں کھلو جاندی ویکھن۔ اے اس تے آئے کر تابع ہی نہیں، اے کاروبار چلے کھلے نہیں گھر۔ اچھا، بادشاہ والے اج مڑ تینوں بوٹی پی آیا دربار۔ ایہو تاں گل اے، میں تو جدوں ہی میں گل کراں تو نا بوٹی پی کے آیا، اک وار تینوں یاد دیوے رن تے تیری دھی، تیرا اک وار جنازہ ہی تو نکلنا ہی، ویکھ لے۔ میں پیا آہنی آں، اپنا منہ بند کر کے رکھ تے میری دھی دے بارے ایہو جی گال نہ پیا کر۔ میں دھی دے بارے گال نہ کری، اے ماواں دھیاں دوویں رلی ہوئیاں نیں، اے کھاندی دھی دا مڑ اگلی میں تینوں ساری گل۔ ہاں۔ تو اپنی بھین دا کھانا اے۔ او وی نکلی رہندی، کدی پچھیا ای گل کدے گئی اے؟ ساڈا واڈ گواڈ شریکاں دا تے گل تمیز نال کیتی۔ اوئے ایڈی پاک بان لئی، ایڈی اے تے رن ایڈی پاک بناونی اے، دھی تیری دمی تے شام تے ہر گلی گلی پھردی اے۔ اج میں توں پھرنا جا تیری بھین پھردی اے، کتے یارو۔ سچی کیتا۔ مینوں اے دسو، اپنی بھین ثنا نوں تاں پہلے ڈک لا، جیہڑی بنیاں تے بہہ کے ملاقاتاں کردی اے۔ تے توں میرے بارے چ اتھے گلاں کردا پیا تے بکواس کردا پیا میرے پیو دے سامنے تے میری ماں دے سامنے۔ ہن سچی بڑی کھلی اے، سچی بڑی۔ میں سچی ہی ہاں۔ ابو۔ کدھر گئی ہیں؟ امی، تہانوں دسیا کوئی نہیں؟ ہن پچھو۔ دسیا تے درزیانی والے۔ او تاں میں سن لیا۔ اے کی بھونکدا اے؟ ہور بھونکدا اے۔ اے فضول بکواس کردا، آپ لڑی جاندی اے، اگلیاں نوں متی دیندی اے۔ ایہدی بھین سارا چپارا کتے طرح بمدی اے نا، تاں ہی پاروں اے میری نال بکواس کردا۔ بھین میری نے تے گلہ کیتی ودی، مینوں اے لیا اگوں آگ تے پچھوں کر دے کھڑی پئی، انج نہ کرے۔ اپنیاں نوں ڈکیندا اے، مڑ دویاں دی دھیاں بھیناں دے بارے چ گل کریندی اے، سمجھ آئی؟ میں اوہدے کارنامے توں واقف ہاں، مینوں پتہ اے اس دا۔ بس کر، پرے دا ٹوٹا ہی ہو جا، کیا ہور نال پلیٹھو لا، ملنگی تیرے نوں جلندا۔ ابو، اے پتریر تیرا اے، سمجھ آئی نا؟ تے میں اینوں درجہ چاچی والا دیندی ہاں، لیکن اے چاچا میری زبان کھلوا کے رہندا اے۔ ایسو، اے چھوہر جیہڑا، اے تیرا اک دیوار پنج چا چھڈ تے، اے ہتھ بڑے بھیڑے چلے۔ نکلے نا، جا کے بھین نوں ڈک۔ بھین نے، میری بھین دا ناں لیو تے میں کوئی نہیں۔ تے چاٹ مار دینی اے، میں بھل جاساں توں میرا چاچا ایں۔ بھین دا جٹ بازو۔ او شریک ہو نا، تاں پر تے بھونکدے ہو۔ اوہدے پیراں توں ایویں وریندیاں رہنا، اوہدے پیراں توں سڑدیاں رہنا، ویکھ کے بھین میری۔ بھین ویکھ لئی ودا تے آپ ویکھ رپھاں والا۔ آپ مردے جاندے، دویاں نوں متی دیندے، پرے دا ٹوٹا۔ میں پتہ لیا میں کیہڑی گل نے رکھ۔ جنگلی باوا نہ ہووے تاں پشو پاٹھی گندا بو والا ترکا ہویا، مسا ہویا۔ اگے توں تیرا جیہڑا پتریر ایتھے نہ وڑے، میں تینوں دساں۔ تے نہ شریکاں نوں گلاں کرن دی واہ دتی۔ ابو، اپنے دو شریک گل کردے۔ میری دھی نے اس آکھیا کون شریک؟ پیو دا پتر شریک، وڈا شریک تے پتریر ہوندا ہویا۔ پتریر ہوندا ہویا، تسی وی ابو اونوں نہیں روک سکدے؟ او کتا اے، انہاں دے منہ نال۔ اس کتے نوں نا اس طرح روکیا کرو کہ میری دھی تے مینوں پورا بھروسہ اے۔ ہن اٹھی کے جو اینوں میں کہیا بلا چا مریندا ہوں۔ اوندا سر پاڑ جاندا، بندے آکھسن کس توں لڑے نا۔ ہلا۔ کس دی گل توں لڑے؟ تے تیرے سامنے تیری دھی تے الزام لائی۔ کیویں میرے نال بدتمیزی کردا پیا؟ ہن ایہدے نال میں کلی مکساں۔ اینوں میں کئی بلا ہی چا کے مارنی اے۔ او چھوہرے گندے بندے توں ڈریندا اے تے او اچھا، گندے بندے توں ڈریندا اے، پر میں تاں نہیں ڈردی۔ پیو میرا بے شک ڈردا ہووے۔ او کملیے، اسی امی، میری گل سنو۔ کوئی نہیں، تہاڈے کپڑے سلائی ہوئے، سلوار صرف کیتی اے تے قمیض رہندا اے ہالے۔ اس آکھیا تھوڑی دیر تک آ کے چا لوے۔ چل ٹھیک اے، لے آویں جا کے۔ ہن ایندا جانے تاں ماں نال گئی کر۔ ماں نوں اکھیندا اے، ماں مڑ نہ ٹرے تاں میں کی کراں؟ ماں چل جائے گی، نہ جاوے تے گھرے بیٹھی رہوے گی۔ میری دھی کوئی بچی نہیں۔ تے تیریاں لتاں وڈیاں ہوئی تے نال وگ جانا چاہاں۔ مینوں اعتبار اے اپنی دھی تے، تینوں کوئی نہیں تے مینوں اے، تیرے رشتے دار کن جو بھر گئے نا۔ مینوں اعتبار آ۔ ہاں۔ کپتی سوانی آ۔ آ گیا صبح نال تیلی سٹ کے چل جاندا، اپنی بھین نوں تے ڈک کے رکھے۔ زمانہ ڈاڈھا، زمانہ ڈاڈھا، زمانے توں ڈریندا اے۔ اسی نہیں ڈردے زمانے توں۔ زمانے توں۔ صحیح اے، صحیح اے ابو۔ اس بغیرت دی گلاں تے آ کے تے ہن تسی امی تے ہتھ چیسو۔ اس کنجر دی گلاں تے میں کوئی نہیں آیا، میں ڈردا وقت توں، حالات توں ڈردا۔ حالات توں ڈردے ہو۔ ایویں کوئی نہیں، بندہ آپ صحیح ہووے نا تے حالات وی صحیح ہوندے آ۔ اے ملک نہیں صحیح رہن دیندا۔ نہیں صحیح۔ تینوں تھوڑی جی کوئی تیرا رشتہ دار کن چ گل گھت دیوے نا، لگے او تیرے وہم رہندا ہی رہندا۔ تو انہوں اٹھینا کہ میں اٹھی جا؟ اٹھی جا۔ ہاں، تیری زبان تے کوئی نہیں بند ہونی۔ ہاں۔ بہت شروع کیتی ہوئی اس تے کتے آنگ وڈھدی پئی ہے۔ ہاں، جیویں تیرا پتریر کوئی نہیں آ کے دمی نال وڈھ گیا۔ اے تاں وڈھا ہونا ہے، جی وڈھدا نا، جیویں پٹیا پیا چھڈیا ہویا کسے نے کتے دا۔ اور آویں نا باہر۔ ایتھے آ کے نا گاگے نو۔ کی خیر تائی؟ اے مینوں دسو، اے توں کیڑے بیلی نال رابطہ کرینی؟ بیلی نال؟ خیر تائی ملنگی، کیویں دی بکواس کردا مینوں ساریاں سنن لگ گئیاں نو۔ تینوں میں بار بار روکیا ای بھئی انہاں کماں توں کھلو رہ، انہاں کماں توں کھلو رہ، میں توں برا کوئی نہیں ہونا۔ اے توں مینوں دس، کائیں تیرے کن بھرے نو؟ تے کدوں سن کے آیا تے کی آہندا پیا؟ میں تیرے پیراں توں معلوم ہو جاندا بھئی توں کھرتھی کائے نو۔ تیرے پیر ہی مینوں دسیندے پین بھئی رن کوئی نہ کوئی، کوئی نہ کوئی چن چاڑھی ودی ہے۔ ملنگی میرا بھرا، ملکھاں دیاں گلاں تے نہیں لگیندا تے ایہو جی کوئی گل نہیں۔ میں دودھ لین گئی آں، تے ہن لے آندا ہے۔ اچھا، ملک دیاں گلاں تے میں کملا یا میں میپلا، مینوں کوئی نہیں انہاں گلاں دا پتہ بھئی اے کیہو جہا کیڑے رنگ وچ بندہ ٹرے ہویا۔ توں جیڑے آ ڈیزائن لا کے آئی ایں ٹرنی ہے نا، مینوں سارا کماں دا پتہ۔ تے توں کھلو رہ، میں توں برا کوئی نہیں، نہیں تے میں ٹوک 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 کے بوٹی بوٹی کتے دے کے تیری وگا نہیں، توں مینوں پہلے اس گل دا جواب دے بھئی توں کدوں آندا پیا؟ میں؟ ہاں، نادیہ لوں ہو کے آندا پیا؟ ہاں، نادیہ لوں ہو کے آندا۔ ہاں، او تاں مینوں مڑ سمجھ لگدی پئی ہے تیریاں گلاں توں، کیونکہ اس تیرے کن بھرے ہونے نو۔ اوئے او نادیہ، نادیہ تاں آپ چھٹی ہوئی تے سارے رنگ ویکھے ہوئے نو۔ او مینوں آہندی آلی پئی ہے، تیری بہن دے پیر بھیڑے ہوئے نی۔ مینوں اس ایڈیاں اج گلاں کیتیاں، ایڈیاں گلاں کیتیاں، میرا کلیجا سارا پاٹ گیا۔ تے تیرے چ عقل کوئی نہیں، تینوں کوئی نہیں پتا او آپ کیڑے کماں تے لگی ہوئی تے او تے تیرے کن بھردی پئی آ تے میرے خلاف کردی پئی آ تے توں او جا ہو کے میں سمجھے نا، میں سمجھے جیڑیاں سرخیاں تے کجل توں پینی نا، اے تیرے رنگ بھیڑے نے، توں وے میرا بھرا، اے میرے ہوٹھ پاٹے ہوئے ہن تے میں تاں سرخی لائی۔ راتی میں ستا پیا، میں تے موبائل کھڑکیا، مینوں پتہ لگ گیا کوئی نہ کوئی ساڈے گھر موبائل ہے۔ موبائل تے تیرا موبائل ہے نا، توں مڑ بھل جانا ہے، اپنا موبائل ہی بھل جانا، کی خیر تے ہے تینوں؟ ہلا۔ اے ویندا پیا مینا تالی گل، انہاں دیاں گلاں تے نہ لگیا کر، او سانوں لڑاونا چاہندے۔ او نہیں لڑاونا چاہندے، میری گل سن، چنگا تاں اے ہنے پیرا اپنا جما لے، نہیں تاں میتھوں برا کوئی نہیں ہونا، مڑ توں آکھنا، ملا کی آکھنا، میں جوان بہن نوں ٹوک چھڈے سو۔ ہلے جدوں ویکھ لو انہاں ٹوک چھڈیاں وے، دماغ نہ خراب کیتی رکھ۔ دماغ تیرا بڑا خراب ہوندا، تیرا بڑا دماغ بنے ہویا چاندی دا بھی خراب ہو جاندا، تے میرے ہتھاں دی واقف نوں بنی ہوئی، توں بنی ہوئی پریں دا ٹوٹا۔ اور بھا جا، روٹی دا گراہ کھا۔ روٹی میں کائی نہیں تیرے ہتھاں دی کھانی، میں زہر اتھوں کھا لینی، میں تیرے ہتھاں دی روٹی، میں جیڑا نالیا طعنہ مارے، میرا کلیجا پاٹ گیا، میں اس گل دا نچوڑا کڈھ کے شریکت توں گل کیتی ہے، وے اس تینوں گل ماری ہے تے توں اوہدی گل من لئی ہے۔ وے میرا بھرا، قسم اللہ دی، ایہو جی کائی گل نوں، اس تیرے اونج کن بھرن تے توں اوہدی گل سچی سمجھ لئی ہے۔ ویسے اگے وی کتا کتے نہیں بھوندا۔ اے گل ٹھیک توں پئی کرنے، میری بہن اس تیرے نال چڑی ماری ہے، بھئی کوئی نہ کوئی، او صرف کاوڑ لئی ہے۔ تے اس دے اگر میں مدری تے پھسنی ٹکری نا، میں جڈے چ نپ کے توں دھرکیساں۔ توں میری بہن اندر ہو، میں آندا پیا۔ ہن میں روٹی بھاجی گرم کر۔ ٹھیک ہے۔ ہے شکر ہے، بلا مگروں لتھی ہے۔ اے نادیہ دے ڈھڈ تک اے گل رہندی نہیں۔ اس ویکھ کے مینوں اوندے نال لیا، اس میرے سدھا بھرا نوں دس چھڈیا۔ چلو کوئی نہیں، میں ایندے نال مک لیساں۔ نادیہ۔ ہاں جی امی۔ ایدے آویں نا، میری گل سن۔ خیر دی ہووے گل؟ میں نا بہوں ٹینشن لینی ہے اس گل توں۔ کیڑی گل؟ جیڑی آ توں نا جا کے ملاقاتاں روزانہ کرینی ہے۔ کوئی گھٹ جایا کر، تیرے پیو نوں اس گل دا پتہ لگ گیا نا، اس نے میرے وی جنڈے پٹنے تے تیرے وی اوہنے ٹوٹے چا کرنے۔ امی، تسی مینوں اے دسو بھئی میں کوئی ایہہ عام سرعام تاں کوئی نہیں ملاقاتاں کردی ودی اوندے نال او۔ میرا پتر ٹھیک ہے، توں مینوں گل دسی ہے، میں من لئی ہے، لیکن لمٹ چ رہو۔ اے تے نہیں بھئی میں تینوں کھلی چھوٹ دے چھڈی ہے۔ اچھا امی، آکھ نے چھڈیا، احتیاط کرساں میں۔ تے باقی اے جیڑا بھوکا ہے نا ملنگی، ملنگی جیڑا ہے نا، اس تیرے پیو نوں اے تیلی سٹنی ہے تے تیرے پیو من جاونی، کیونکہ اوہدی گل مندا ہی او۔ تے میرے گھر چوں ہی بھانڈے توں کڈھا چھڈنے۔ تے لیکن دوئی گل، ٹھیک ہے میرا پتر، توں اوہنوں ملن جانی ہے، توں مینوں ہر گل دسنی ہے، لیکن اتنی اک میں تیری منت کردی پئی ہاں، بھئی تیرا پیار محبت اوہدے نال ہے، چھوہر نال، لیکن گھر چوں جاون دی کتے کوشش نہ کریں پئی۔ امی، میں کیوں جانا ہے؟ آہستہ آہستہ ابو نوں منا لیساں، او میرا رشتہ بھیجسی، آمن شیر ابو من جاسن، لیکن ایندی میں سوچ کدی وی نہیں رکھی جیہو جی تسی آہندے پئے ہو۔ رکھنی وی نہیں میرا پتر، اے نہ ہووے بھئی ماں نوں وی نہ پتہ لگے کسے گل دا۔ امی، میں بہت ڈردی ہاں۔ امی، میری گل سن، توں میرے پچھے اتنی وڈی قربانی دتی ہے نا، توں میری گل مننی ہے۔ میں تینوں اپنے دل دی گل دسی، اگر میرے دل وچ کوئی ایسی ویسی گل ہوندی تے شاید میں اپنے دل دی گل تہاڈے نال شیئر ہی نہ کراں۔ جے اگر میں ایہہ گل شیئر کیتی ہے نا، تے اچھے واسطے ہی کیتی ہے، کیونکہ کل جس ٹائم احمد شیر میرا رشتہ منگنا ہے، اس ٹائم تہانوں پتہ ہوسی، تسی ابو نوں منا لیسو۔ تے ایہو جیہا کم میں کدی سوچ وی نہیں سکدی تے نہ ہی میں کوئی کرنا ہے۔ تے تسی پریشان نہ ہووو اس گل توں۔ بس ملن دی حد تیکر ہاں میں، ٹھیک ہے، اوندا میرا پیار محبت ہے، او وی میں اونوں اس توں ملدی ہاں بھئی او میرے توں علاوہ نہیں رہ سکدا تے میں اس توں علاوہ نہیں رہ سکدی۔ توں اس توں علاوہ نہیں رہ سکدی تے میں تیرے توں علاوہ نہیں رہ سکدی، تینوں اتنا کو پتہ ہے۔ ہاں، تے میں اپنی ماں دا مان کدی وی نہیں توڑدی۔ تے نہ توڑیں وی نہ۔ اچھا ٹھیک ہے، ہن تسی نا تھوڑے جیہے فریش ہووو، ٹینشن وچوں نکل جاؤ۔ میں سوہنی جیہی چاہ بنا کے دیندی ہاں تے پچھے ملنگی ہن جتھے مینوں جڑ گیا نا، ملنگی نوں میں دیہہ چ تارے وکھیساں۔ لیکن اونوں نا پہلے تے میں گھروں رکاونا بھئی او آوے نا۔ دوسری گل، امی، تینوں رکاون دی ضرورت ہی نہیں اونوں گھروں۔ میں جاناں تے میرا کم جانے۔ تے پچھے او جیہڑا بندا نا، بھئی میں بڑا تیز ہاں تے میں بڑا شاطر ہاں، او لوکاں دے گھراں چ اگ آ کے لیندا ہے، لیکن اپنی بہن دا اونوں کوئی نہیں پتا۔ ہلا تے او مینوں وی وکھا چھڈ جیہڑا تینوں اتنا پیار کردا ہے، میں وی اوکوں کوئی پچھاں بھئی میری دھی نوں اتنا جو پیار کرنا ہے، تینوں کوئی دکھ نہ دیویں مڑ۔ اچھا امی، میں ضرور ملاقات کرویساں۔ جیویں دی اس تیرے واسطے چادر نہ گھلی، چادر توں آئیڈیا لا لا بھئی او کتنا اک اچھا تے کتنا اک خوبصورت ہو سکدا ہے۔ چادر بڑی سوہنی ہے، یا لکو کے رکھ لئیں، تیرے پیو پچھنا بھئی ایہہ کدوں آئی ہے، تے میں اگوں تینوں پتہ ڈر جانی اسے جھڑکے توں ہی۔ امی، شاید تسی او ویکھیا وی ہوسی، احمد شیر، جنوں ابو چنگیا ہی نہیں سمجھدا۔ اچھا، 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 چھوہر۔ تھانوں میں پچھلی واری وی دسیا، تھانوں یاد کوئی نہیں۔ تیرا پیو تاں اس توں بہوں چلدا ہے تے آہندا ہے تے میرے متھے ہی نہ چھوہر لگے، تے او رشتے کن کیویں منسی؟ او میری ماں بیٹھی نہیں، او منوا لیسی۔ چل ٹھیک۔ ہور کوئی وی نہیں، اوہی ہے میری زندگی دا جیون ساتھی۔ اے میرے تے گل سٹ چا۔ چل ٹھیک ہے، ہن میں اسے خوشی وچ نا تھانوں چائے بنا کے دیندی۔ چل ٹھیک۔ کریساں تے سہی گل تیرے پیو نال، جے من جاوے تاں۔ ہن توں آہندا میرا تاں انج وڈ ویری ہے او چھوہر وی۔ بندے دی زندگی ہوندی، کی زندگی؟ عمر شودا فائدے تے جانا ہے، او وی عمدے نوں، تاکہ دھپ وی نکل گئی۔ السلام علیکم پتریر صاحب۔ خیر۔ گل انج ہے، جدوں بڈن لگے اودوں ملاح وچ ہوندے۔ ہن کی ہویا؟ سندا پیا، تیری اے بڈ گئی۔ بکواس نہ کر کجھ نہ، کدی انج سکھیا ہی وڈیاں، تینوں کوئی نہیں سکھایا بھئی کسے نال ادب نال وی بولنا ہوندا ہے۔ جیویں توں ٹھیک ہے، میں تیرا پتریر ہاں، توں اچھا سمجھیا میں شریک ہے۔ وڈا ہے توں۔ بولیا تمیز نال کر۔ میں بولنا تمیز نال پیا، تینوں خدا غرق کرے جناب چوں۔ میں سارے رنگ ویکھی کھلا، میں سارے کاروبار ویکھی کھلا۔ چنگا ہی اے چھوہر دا کنے کار چھڈ۔ اونج توں گھر کیوں نوں رہندا؟ میں؟ ہاں، ادوں بھاویں کوئی آمدا میں سڑدا بلدا آمنا تیرے کول۔ ہاں۔ میں اے اگے آہندے آنو بھئی ماں گندی ہووے آ نا، تو اس دھی نوں کدی نہ اس کماں تے لایا۔ تے میں اج حالات ویکھی کھلا بھئی تیری دھی جیڑی ہے، خود ماں اس دے نال اے کاروبار کریندی پئی۔ او خدا چٹ کری، توں تاں وڈا ہو گیا۔ میں تاں نہ شالا جناب جو تئی نانگ لڑیا شکدا شکدا مر جاویں، جیڑی ساڈی بے بھرمی ہوئی ودی اس نال تسی ایویں چنگے آ۔ ملنگی، گل سن۔ ہن تینوں میں بوہے توں وی روک چھڈنا۔ تینوں؟ توں دھر دھر تے تو تو تینوں ہوندیاں رہنا تے پورے تھیں پیا کردے تے پورا جگ پیا دھر دھر کریندے تے تینوں دھر دھر اے پچ گئی تے رچ گئی، اے مشورے کول رکھے کر۔ آ ویکھی کھاں، راٹھن لڑدے دے۔ تھوڑے کوئی نہیں ہوندے۔ ایس دھی، ایس دھی، تیرا انج گچکا گالنا، انج گالنا، انج گالنا، بھئی پورے زمانے تے مثال قائم ہو جاونی۔ اج پریمی دی دھی جیہڑا آ چن چاڑھ۔ بکواس نہ کر کتے، بے غیرت کمینے۔ تے نالے گل اپنی ڈکیندیاں نیں، توں بار بار، بار بار۔ میں برداشت کیتی کھلوتا تاں وس کن۔ میری دھی ہے، میں آپے، میں جانی جان، میں جان لئی۔ میری اگلی گل سن۔ تے میں آپے ٹانگے لا لیساں، مشورے مینوں نہ دتے کر۔ او جیویں لگی وتے، میں اوہنوں کوئی نہیں آہندا۔ تے مڑ دسن کی آیا؟ ہلا۔ توں دسن کی آیا؟ تے میں سڑدا بلدا آیا۔ سڑدا بلدا کہ تیری کوئی لگدی ہوندی تے توں شرم بھرم نہ اجے تے لگدی خون بے جو کرنٹ مریندا خون۔ اے خون ساڈا ہے۔ خون کڈھن والا۔ ہاں، تے نالے اوہنوں آکھیں دھی نوں۔ اے میں واچھاں دوویں چیر چھڑیساں جے میری بھین دا ناں اس لیا تاں۔ میری بھین گھر بیٹھی ہے تے تیری بھین، تیری دھی اگلی وار میرے نال بڑیاں بڑیاں گلاں کریندی رہی۔ او پر ایندے ٹوٹے نوں آکھ، اوہنوں آکھیں سارا ملنگی تینوں جاندا ہوندا۔ عزت کرانا اپنے وس ہوندی ہے۔ تے توں بے دنتا بندہ ہے۔ ٹوڑیاں دی عزت کرانی آندی نہیں۔ ٹوڑیاں دی مان تے ملدی ہے جا کے بیلی نوں، ہیں؟ بکواس نہ کر، تینوں میں اک واری اک بکواس نہ کر۔ توں ودھیا جانا سینے لتا رنگ۔ تیرے نہیں تاں میں جیویں میں تو لڑکائی آئی میں۔ توں کی کریسیں؟ توں کی کریسیں؟ توں اے بکواس ہی کرن جوگا ہے۔ ہور توں کر کی سکنا؟ ویہلے آ۔ توں اونج لاہ چا گیا، تینوں اے مٹھاس چنگا پیا لگدا ہے۔ اے مشورے کول رکھیں، توں لگی ہونا تے میں تیرے دند بھن چھڑے۔ اے مٹھاس چنگا، ہمیشہ بے غیرتی دا مٹھاس اگے ہی مٹھا لگدا۔ تسی ران مرو دیو کھاندے رہ دھی دے کھوا۔ انشاءاللہ بورڈ مارے ساتھ۔ وگ جا، میں ٹوٹا چا۔ کمزور نہ ہووے تاں۔ کتے دے پٹھا چ کھڈے تے ہور چ گلدے نو۔ کتا بے غیرت ہو۔ گل سن لے میری۔ ہن تیری میں کائی نہیں سننی۔ تیرے ہے توں اے چونا چندی پئی۔ میں ادھر نہیں دھی پرنانی تے ادھر نہیں پرنانی۔ میں ہن جتھے جیڑا وی رشتہ آیا، میں ہن چھوہر نوں پرنا چھڑنا۔ اس کتے بے غیرت دا منہ ورگے منہ نہیں، جنہاں نے کانے تے پھلکا ڈھیوے، کانے تے سلام دیونے، او وی سانوں گلاں کریندے، کتا شریک ہو۔ کدے رشتہ کر چھڑنا ہے؟ ایرے گیرے نہ وی دے چھڑنا رشتہ۔ کیوں ہن ایتھے بانی اچار گھتنی دھی دا؟ تے کیوں میں اپنی دھی دا رشتہ دیواں انہاں نوں ایرے گیرے نوں؟ فرزانہ ہن۔ ماں پیو جیڑا ہوندا نا چنگا سوچدا دھی دا۔ توں انہاں ایرے گیرے نوں چا کے پا چھڑے، کیڑی گل؟ او توں کیہو جی ماں ہے؟ فرض بندے ادا کردے نو۔ جیندا دا اللہ دی آسرے تے کر چھڈیوے، او وس وی جاندے نو۔ توں پتہ نہیں کیوں کی ہے، تینوں چونا چندی پئی ہے۔ میں اپنی دھی دا اوتھے کرنا جتھے اونوں سکھ ہووے۔ اے نہیں بھی جتھے او روندی پٹدی رہوے۔ اچھا، کو وجہ دی کوئی کوٹھیاں کاراں والا کوئی وکیل نوں دینی ہے دھی؟ ہاں، میں وکیل نوں ہی دینی۔ میں منہ تے چاٹ مارساں، اوتھے پیچھاں لگی جاسیں۔ جتھے میری سوچ ہے نا، میں اتھاں ہی دینا۔ سوچاں سوچدی رہویں تے زندگی اوندی ٹوٹے پئی ہوندی ہے چھوہر دی۔ ٹوٹے کوئی نہیں، ہجے بچی ہے، ایڈی بھی عمر کوئی نہیں اوندی ہو گئی۔ او ساتھوں اے ملنگی نہ پیا ٹھلیندا ہویا، او کتے دا منہ نہیں پیا بند ہویا۔ او دوویں تے دوویں چھڈو، باہرلا گل کریندا تے سانوں کاوڑ لگیا، سانوں اپنے پئے گلاں کریندے ہوئے۔ تے ملنگی نوں آکھ اپنی بھین تے پرناوے، او جیڑی رنگ گھولدی رہندی اے، تے کی کرن آندا؟ اوئے اساں اپنا لڑ کنجنا کہ اوندے منہ تے مارنی ہے۔ نہیں، ہجے کوئی نہ میری دھی دا ناں لاویں پیا۔ ہن ہجے کوئی نہیں پرناونا۔ او فرزانہ، تینوں میں مڑ مڑ سمجھیندا پیا، کوئی کوڑ ہو جانا تے مڑ میں تیرا بوجھ ڈھپنا۔ کوئی نہیں ہوندا کوڑ۔ مینوں اعتبار ہے میری اپنی دھی تے۔ او میری جمی ہوئی ہے، کوئی ملنگی دی بھین نہیں۔ اعتبار ہووے یا اس تے نہ، میں تے ایتھے اعتبار کوئی نہیں۔ اے کنو کنو کیتی رکھنی ہے۔ تے اسی کی کنو کنو کیتی رکھنے آں؟ کنو کنو کیتی رکھدی ہے۔ کاوڑ کسے تے۔ فرزانہ، ہن میں دوئی گل کائی نہیں سننی۔ میں نکلیا جانا، تے ہن میں جس ویلے آونا ہے نا، جے کوئی اللہ تعالیٰ کوئی بھی رشتہ گھل چھڈیا تے میں طے کر چھڈ، میں چون کائی گل نوں سنیندی۔ توں طے کر چھڈ، میں جدوں نہیں مننا، توں کلا دے سکنا۔ بھونک نہ، بھونک نہ۔ ہاں۔ میں جیڑی گل کیتی او کہ تک بندے کول میں پیسے لینے تے میں ہنے آندا پیا۔ جا، جا، لو جا کے۔ ہاں وی یار، اگر جیڑا رشتہ میں ٹکرا میں دے چھڈنی، میں دینی اپنی دھی، میں تاں اپنی دھی دیاں خوشیاں ویکھساں۔ جتھے اوہدا دل ہے، میں اتھاں ہی دیساں۔ تیرا منہ ویکھنا ہے میں۔ ہتھاں چ کھڑا بسے میرے جیا لالے، اسے گل دا اونوں ڈھیر وی لولے۔ میں تاں نبھاواں ساڈے بارے چاوا، او بے وفا نہیں، میں بے وفا آں۔ اساں اونوں چھوڑیا اے، اوہدا بیڑا بوڑیا اے، او بے وفا نہیں، او میں بے وفا۔ تینوں اک گل دساں؟ ہاں، اے حکم کر دینا۔ او نادیہ نہیں، او جیڑی بڑی چالاک بندی آ تے اپنے پریمی دی چھوہر۔ ہاں، اپنی، اچھا۔ مطلب کوڑ لکائیندی آ۔ اس میرے بھرا نوں میرے خلاف کر چھڈیا۔ ملنگی تے میرے سر ہو گیا۔ تے میں وی چلاک آں، میں اونوں اوندے خلاف کر چھڈیا۔ بڑی اے، اتنا اک دماغ ہونا چاہیدا، بندہ آپ ٹھیک، دماغ دے نال سارا کوئی کر سکدا ہے۔ دماغ۔ او بیڑی ٹھلی جناب چوں، او شالا نی آدھی مار کنجی، نی آدھی مار کنجی، میں تاں نادیہ دے مگر بندہ ودا، میں تاں اوہدے مگر تہمتاں لیندے، تے تو تاں میرا ہی پت بائی کھلی۔ ملنگی، میری گل تو مینوں نوں گل چنگی لگی کوئی، ہڑبال ہی نہ ہوندی تاں، ہڑبال ہی میرے پلے تو کی چھڈیا، میں تاں او نادیہ نوں اگے لائی ودا، تو ایتھے آ کے ڈٹھا تو ہن میرا وی او پنتھ بہہ گیا، میں کیہڑے پاسے جاواں؟ نہیں ملنگی، ایہو جی کوئی گل نہیں، او آصف اللہ، اے میں کی پیا ویہنا، میں کوئی بوترا بیٹھا ہے؟ نہیں، میں اوہدے کول پیسے تیرے کول منگے ہن، تینوں کپڑے لے کے دینے۔ او شالا ٹی بی the لکار ہووی جناب چوں، تو میرے پلے کی چھڈیا، میں تاں لوکاں نوں گلاں کرنا، مچینا چاک یا انہاں دی تے میں چنے دی چاک۔ ہن لوکی مینوں گلاں کرے تے تو تاں عاشق نوں لے کے ایتھے گپاں مرے۔ نہیں، میرا بھرا۔ پھٹے لعنت ای شالا بوٹ جاوی جناب چوں۔ میرے پلے، میں تو انہاں نے میرے دل تے اٹیک ہوئے تے میں مر جاواں۔ نہیں، ملنگی، ایہو جی۔ اٹھ، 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 اٹھی۔ ملنگی، میری اوئے، اٹھی۔ میں مردا پیاں، اٹھی، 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 مالک آ پیا، اٹھی، اٹھی، اٹھی۔ اوئے، اتاں وی اٹھی، او شالا بوٹ جاوی، او جناب چوں۔ اوئے، اگے میری عزت رول چھڈی اے۔ اوئے، اگے میری رول چھڈی اے۔ اٹھی، اٹھی، اٹھی۔ اٹھی، میرے کلے پیڑ پیڑ، اٹھی، اٹھی، اٹھی۔ او کیڑا لوسٹی ہے جس دے کول بیٹھی؟ اٹھی۔ بھلا میری گل سن، میں تینوں دسدی آں۔ پتہ نہیں بلا خدا دی نوں کی بن گیا۔ بھئی آکھیا یار اج تھوڑا جلدی آویں، میں بھوانے جاونا، لیٹ ہوندی پئی ہے مینوں۔ اوئے۔ کتنا ذلیل کرینی ہے، کتنا ذلیل کرینی ہے۔ اج ہی تینوں آکھیا نا بھئی ٹائم نال آویں تھوڑا جیہا۔ الٹا میں ذلیل کردی پئی ہاں۔ تے ہور کی ہے؟ تے جیہڑی میں بھج بھج کے آئی ہاں تے اتنا ذلیل ہو کے آئی ہاں، میرا کوئی احساس نہیں تینوں۔ یار میں بھوانے جانا، لیٹ ہوندی پئی آ تے۔ بہت ساہ چڑھ گیا، میں بھج کے آئی ہاں۔ کیوں، ایڈی ایمرجنسی کیڑی آئی؟ ایدوں آئی ہاں، او جیہڑا لعنتی نہیں ملنگی، میرے ابے دا پتریر۔ ہاں۔ او میرے بہوں سر ہویا ودا ہے۔ یقین کر جا، جیہڑے آ اکاڑے والے نہیں ہوندے آ، کھرا کڈھدے آ، کارڈ سٹیندے ودے ہوندے روڈ تے۔ ہاں۔ انہاں توں زیادہ مشک اے بندہ رکھدا ہے۔ جتھے کوئی چھوہر تے چھوہر ویکھ لوے نا، اے مشک چاواں اتھے اپڑ جاندا ہے۔ بس کی کراں میں؟ میں تاں تنگ آ گیا، میں نادیہ میرے ہتھ کھلے ہی نہیں، سدھی گل۔ کی مطلب، مینوں چھڈوں ہے؟ کیڑے کنجر آکھیا تینوں چھڈوں؟ تے آندا تاں پیا میرے ہتھ اس مسئلے دا حل کروں ہاں۔ اے رشتہ گھلوں ہے، بہت اچھی۔ کوئی نہیں گھلوں، ذری وی کوئی نہیں گھلوں۔ کی مطلب کوئی نہیں گھلوں، مڑ کی کروں اے؟ ویکھ نادیہ، میری ماں بالکل راضی نہیں ہے اس گل وچ، ٹھیک ہے نا؟ تیری ماں کیوں نہیں راضی؟ میری سن تاں لو گل۔ ہاں۔ کہ میں ایدے تیرے ال کراں۔ او اپنی جیہڑا نا بھتری اودے آندی آ، اودے کرنا ہے۔ ہاں۔ لیکن اونوں میں مطمئن کر وی لواں، او آ جاسی گئی، او وی جاسی مطمئن، میں اتھوں اگاں قدم نہیں چیندی۔ اگوں تیرا پیو کجھ چا کرے، تے ماں میری اگوں شروع ہو جاسی گئی، پے جاسی بھیڑ آپس اچ، ساڈا تاں کم خراب ہو گیا۔ مڑ جدوں اے لڑائی ودھنی ہے، میری ماں وی ضد کر جاسی، تیرا پیو وی ضد کر جاسی۔ میری ماں آکھسی، ہن میں ایدے کرنا نہیں، تیرے پیو آکھنا، اس وقت دینی نہیں۔ مڑ ساڈا دوواں دا کی بنسی گیا؟ اس واسطے میں حل ایندا ہور لبھ لیا۔ ہن او کی حل لبھ لیا؟ خیر دا حل ہووے۔ بس چپ کر کے جا کے شادی کر لیں گے۔ کی مطلب چپ کر کے جا کے شادی کر؟ پاگل تاں نہیں ہے تو؟ پاگل؟ اے ساری دنیا پاگل ہوئی کھلی ہے جیہڑی، میں آنا پنج شادیاں اونج برات نال ہوندیاں تے 10 شادیاں اونج بھج کے کریندے پئے نیں۔ او کی سارے پاگل ہوئے ہوئے نیں؟ دنیا دی گل نہیں، ہن دنیا کوڑ کرے تے اسی وی کرنا ہے۔ اے کوڑ کوئی نہیں ہے، اے اپنی خواہش ہوندی ہے۔ مینوں کی آکھیا بھئی اپنی ماں نوں ساڈے دوواں دے بارے چ دس چا۔ تینوں اس چیز دا پتہ ہے بھئی میری ماں حالے تینوں پورے طرح ویکھے ہویا وی کوئی نہیں۔ او تیرے ناں توں واقف ہے۔ تیری ماں دا رولا ہی کوئی نہیں ہے، پیو دا رولا ہے نا۔ ہاں۔ ٹینشن نہ لو، او وی چپ کر جاسی گیا۔ تیری ماں کجھ وی نہیں کریندی، او تاں اگے نال ہے ساڈے، کی ہو گئے؟ تو مینوں آزمائش وچ پیندا پیا۔ میرے آلوں اے آزمائش سمجھ، حتمی فیصلہ سمجھ، جو دل ہے او سمجھ۔ میں فیصلہ کر لیا، جے اس فیصلے توں پچھاں ہٹسیں، تے میں ایہو سمجھساں کہ تو میرے نال نہ پیار کردی ایں، تے نہ تینوں کو میرے نال پیار آ، تو بس میرے نال ٹائم پاس کردی رہی ایں۔ اچھا ٹھیک ہے، میں تینوں تاں نہیں نہ چھڈ سکدی، نالے میں دل دے ہتھوں مجبور ہاں۔ تے میرا سوہنا، جتنا کو توں قدم اٹھاونا، اتنا میں وی قدم اٹھاونا۔ توں تاں مرد ہے، میں عورت ہاں، لیکن اس دے باوجود وی مینوں میرے ولوں ہاں ہے۔ مینوں پتہ، توں کدی وی مینوں ٹھکرا نہیں سکدی، کدی وی میتھوں ودھ نہیں ہو سکدی۔ تیرا فیصلہ ایہو ہی ہونا، تے میں سارا اگاں بندوبست کر لیا۔ باقی شام کول آ جاویں میں۔ چلو ٹھیک ہے۔ تے توں مینوں ایہہ دس، اگر میں گل امی نوں دساں چا تے؟ نہ، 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 نہ دسیں پئی، ذکر ہی نہ کریں پئی ماں نوں۔ تے جس ٹائم میرے پیو نوں پتہ لگنا کہ نادیہ گھر چھڈ کے بھگ گئی ہے، تے اس میری ماں کولوں پچھنا ہے۔ اللہ نہ کرے میری ماں دس چھڈیا تے میری ماں دا میرے پیو جو حشر کرنا ہے، تینوں پتہ ہے؟ کجھ وی نہیں کردا، کوئی مسئلہ ہی کوئی نہیں، پریشان توں نہ ہو۔ ایہہ جیہڑا اسی کردے پئے آں نا، ایہہ ساڈی بہتری ایندے وچ ہے۔ میری ماں اتنی قربانی دتی ہے میرے واسطے کہ اوہ سانوں ملن دیندی پئی ہے، میری اوہ خوشی وچ خوش ہے، پر میں ایڈا وڈا قدم اپنی ماں توں چوری چاواں تے میری ماں کی مینوں معاف کرسی دوبارہ؟ تیری اس خوشی دے وچ وی اوہ خوش ہوسی کہ میری دھی دا گھر بن گیا۔ ایہہ ایویں ٹینشن نہ اگاں بنا۔ اچھا ٹھیک ہے، میں تیرا انتظار کرساں۔ شامی؟ ہاں۔ چلو ٹھیک۔ کون بندہ جاوے کاری تے اگوں بے عزتیاں کراوے ایندے پیو کولوں تے گلاں سنے، مڑ میں ماں دیاں سناں۔ ایہہ شارٹ کٹ رستہ ہے، ایہہ بہتر ہے، ایہہ کرنا چاہیدا ہے۔ پتہ نہیں چھویر کدے وگ گئی ہے، ہن تاں دس کے وی نہیں گئی ہے مینوں بھئی میں جاندی پئی ہاں کتے۔ کدوں نہیں لبھی مینوں، میں بہہ بہہ کے آ گیا، بھونک بھونک کے آ گیا۔ دو تے دو او میں دسینا، او میں دسینا، او دل گئی تیری دھی اج۔ بکواس نہ کر کتے بے غیرتا۔ او شریک ہے نا، شریکاں والی پیا کرے نا۔ اوئے، او شریکاں والی گل کائی نوں، انہاں اکھیں نال میں ویکھ کے آیا، جے توں بھیڑا جڑے نا آیا، من شیر نہ آئی۔ او آ من شیر دے مگر چڑھی جاندی آئی آ۔ تے گلاں نال آ خود تیری رن نے، جے اگلی پچھے نا سارے پڑوبیاں وی حصے دیاں، تے میں ہن جاندا پیا، میں لیٹ پئی ہوندی ہے۔ میں ساریاں گلاں دس چھڈیاں نی۔ فرزانہ کی پیا آہندا؟ صحیح صحیح مینوں دسو۔ پریمی ملنگی اگے سچی گل تینوں آ کے دسیندا ہے، لیکن اس دی گل دا مینوں پتہ ہے، مینوں ساری گل دسیندا۔ او تینوں سارا پتہ ہے۔ لیکن جے کسے نال گئی، مینوں نہیں پتہ، مینوں نہیں سو دسیا گا۔ ایہہ ہو سکدا تے تینوں نہ پتہ ہووے۔ ایتھے 24 گھنٹے کنو کنو کریندیاں رہندیاں ماواں دھیاں۔ ہن پئی آہنی مینوں پتہ کوئی نہیں۔ لیکن او مینوں ایہہ نہیں پتہ پریمی بھئی آمد شیر نال گئی ہے کہ کیہدے نال گئی ہے، لیکن اوہدا تعلق ہے ہی آمد شیر نال۔ تے او مینوں دسیا وی۔ اچھا، تینوں تعلق دا وی پتہ۔ تے ہن تائیں توں میرے سر چ نہ بول کیتا تے نہ میرا بیڑا بڑیا ہوئی۔ تے لیکن مینوں ایہہ تے نہیں سی نا پتہ بھئی اوہنے گھر چھڈ کے چل جانا ہے۔ گھر چھڈ کے چلتی، دسنا کوئی نہیں یار۔ ہاں بھئی، تیری دھی انہاں کماں تے لگی ہوئی ہے۔ کتی بے غیرتا۔ اتاں اٹھی، اتاں اٹھی۔ تینوں میں طلاق دتی، ٹھیک ہے؟ تے اج توں بعد ایس ویہڑے وچ پریمی نہیں، معاف کر چھڈ، میں کتھے جاواں گی؟ گل سن میری، جدے گئی ہے تیری دھی، توں وی اودے جا۔ ایہہ میرے کول برداشت قطعاً وی نہیں ہونا۔ نہیں پریمی، مینوں معاف کر چھڈ، مینوں۔ معاف؟ ایہہ گل معاف کرن والی ہے؟ تینوں دسنا چاہندی ہاں، لیکن میں دس نہیں سکی تینوں گل۔ ایڈی وڈی انہونی ہو گئی، ایڈا وڈا ظلم ہو گیا، تے توں پئی آہنی مینوں معاف کر دے۔ او میرے سر چ کھیہ پا کے وگ گئی، تے توں پئی آہنی مینوں معاف کر دے۔ دفع ہو جا، دفع ہو جا، تے ساری زندگی واسطے ہور نہ آویں۔ ایس دہلیز دے دروازے بند ہن تہاڈے کانوں۔ او تساں جیندیاں جی مینوں مار گھتیا ہے، مینوں برباد کر چھڈیا نے، میرے پلے کجھ شے چھڈی نے۔